ہاں، بس میں اوہ لائٹ جیہی بھکھ لگی سی، میں آکھیا میں ایتھوں سموسہ کھا کے آیا۔ بیٹھا کافی دیر دا، بس میں کھا کے آیا۔ اوہناں نوں کہو تیار ہو سارے۔ آہو، گڈی کڈھو، اوہناں نوں کہو۔ بھائی، تہاڈے کول اکو ای سموسہ جیہڑا بھائی نے کھا لیا؟ او کاکا، او ٹیبل تے ویکھ کی چاہیدا بھاجی نوں۔ سموسہ لیا اک۔ سموسہ اک؟ آہو۔ اچھا جی۔ کنے کھانا بھاجی؟ ہیں جی؟ کنے کھانا؟ میں اوتھے چڑیاں چھڈ کے آیا، اوہناں نے کھانا، میں ای کھانا سموسہ۔ اچھا جی۔ لال کر لئیں ذرا۔ ہاں جی؟ لال کر لئیں۔ پرونٹھا کھانا بھاجی؟ تہاڈی سموسیاں دی دکان آ، سموسہ۔ توئیں الف ثا، ال واؤ، ٹے یے ٹی، نون غنہ، پیش وا ٹو، سموسہ۔ ماشاءاللہ، ایجوکیشن تہاڈی ٹھیک اے، کافی پڑھے لکھے او۔ اچھے سکولاں the face تاری اے۔ ہاں، اوتھوں ای کھا لو جا کے۔ چھٹی the time, اوتھے ہے نئیں کوئی ہن۔ جلدی لیا، لال کر لئیں ذرا۔ ہاں جی؟ لال کر لئیں۔ اچھا جی۔ مٹھی چٹنی تھوڑی پائیو۔ مٹھی چٹنی اسی دیندے ای نئیں بھاجی۔ اوہدی ایپلیکیشن دینی پیندی یونین کونسل؟ بھائی، تسی سموسہ لینا، ہوندی آ۔ سموسہ لینا کہ لڑائی کرن آئے او تسی بھاجی؟ او یار، سموسہ، نیانے تیار آ، گھر تے جانا سی اگے تے۔ نیانے سارے تیار آ، سموسہ اک کھانا اے، اک سموسہ لینا توں۔ 1 لکھ اک دے دے سموسہ۔ وی جڈا میرا پیٹ آ، میں اونا ای کھانا۔ چلیس واں کسے دا، اینے سموسے کھڑنے گھر۔ اگوں بکری وانگوں میاؤ میاؤ نہ کری جا، سموسہ دے۔ کیہڑا کھانا؟ ہیں؟ کیہڑا کھانا؟ آ جیہڑا ہن کڈھنا۔ گرم گرم؟ ہاں۔ چلو میں لیانا۔ آ یار دیکھیں بھائی، ایہنوں دیکھیں ذرا۔ تسی کھادا جی؟ کیسا سی؟ صحیح آ؟ ہاں، اسیں ایہدا ناں سن کے آئے مہر سموسے والے دا، وی کہندے وی کیا بات آ۔ سموسے تہاڈے دی بڑی مشہوری سنی اے۔ نال بھاجی کوئی بوتل، کوئی چیز؟ نئیں نئیں، بوتل فیر گلا خراب کردی اے۔ ہاں جی؟ گلا خراب کردی اے۔ بوتل ای ہیگی کتے؟ پہلی دفعہ آئے میرے خیال سموسہ کھان تسی۔ نئیں نئیں، اسیں جدی پشتی سموسے ای کھان والے آں۔ اچھا۔ ہاں جی۔ روٹی نئیں کھاندے؟ نئیں نئیں، شوق نال اسیں کھانے۔ اصل چ ساڈی کھاندی پیندی فیملی۔ بئی سموسے تہاڈے دا جواب نئیں۔ ساڈا سموسہ ہیگا جی مہر جی سموسے والے، بڑا مشہور سموسہ آ بھاجی۔ ایہہ کنی کو دیر توں اپنا کم آ جی؟ کڈھیں یار، میں تھک گیا بھراوا، 2 منٹ ذرا۔ اک سموسہ کڈھ کے ای؟ ہیں جی؟ ڈوڑھ من دا سی۔ اک سموسہ کڈھ کے تھک گیا، بلے بئی۔ ایہہ چوں تھوڑا جیہا رائتا پوا، دہی دی چٹنی۔ ہاں جی؟ دہی دی چٹنی پوا تھوڑی جیہی۔ اک سموسے چ اینی پیندی اے، پیپ لا دئیے ہن چٹنی والا؟ اچھا جی، آ تھوڑی چٹنی دینا یار، گاہک وڈا ای آ گیا وا۔ سموسہ تہاڈا کھرا۔ آ چٹنی پانا استاد جی۔ جیہڑی تہاڈی میدے دی گھنائی اے نا، اوہ صحیح آ۔ ایدھر دہی دی چٹنی مٹھی چٹنی نوں کہندے آ؟ دوویں پاتیاں بھاجی۔ او یار، فیر جدوں ذائقہ بندا فیر تہانوں پتا ای اے۔ کنی کو دیر توں کر رہے آ؟ تسی کلی نا چٹنی پوا لیا کرو، سموسہ نہ ای کھایا کرو۔ کہنا مٹھی لونی چٹنی لیا دے ذرا، ذائقہ اچھا بن جاندا۔ تہاڈے سموسے دی ریسپی مینوں پسند آئی اے۔ سر، اسی بڑا کمال اے ساڈا، باہر وی جاندے پئے سموسے۔ باہر؟ شہروں باہر وی بندے کھڑدے آ۔ صحیح اے۔ ہاں جی، ہاں جی۔ جدوں تہاڈا ٹیسٹ چنگا، فیر جتھے مرضی لے کے جاؤ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ضروری اے وی ایتھے آ کے کھاؤ؟ ایداں نئیں ہوندا۔ کھاؤ، کھاؤ تسی۔ ایہہ کنے کو اپنے لگ جاندے سموسے؟ ایس علاقے چ پہلی واری ویکھیا بھا تہانوں۔ میں آیا ای پہلی واری آں۔ اچھا۔ اصل چ نا، زیادہ میرا ٹائم اکیڈمی نکلدا۔ اکیڈمی کیہڑی؟ میں اوتھے پڑھدا نا۔ تسی؟ ہاں جی، ہاں جی۔ تے اوہناں نے ایہہ نئیں دسیا کہ تھوڑا تھوڑا کھائی دا، ایڈا منہ نئیں کھولی دا پڑھائی آلیاں نے؟ ساڈی بھلوان فیملی اے۔ اچھا، اچھا۔ نالے کہندے اکیڈمی، نالے بھلوان اکیڈمی۔ بھلوان فیملی پڑھی لکھی نہیں ہوندی؟ ہاں، ہوندی اے، پڑھی لکھی ہوندی۔ کھاؤ تسیں۔ مسئلہ ایہہ اے کہ تہاڈا جیہڑا ایہہ ٹیسٹ آ نا جی۔ ہاں جی۔ پڑھدے کتھے او؟ پڑھدے کتھے او؟ میں دسنا نہیں چاہ رہیا، لوک فیر تویت دھاگا کراؤندے آ۔ میرے چاچے دا منڈا پاگل ہو گیا سی ایداں ای دس کے۔ بئی تہاڈی ریسپی دا جواب نہیں۔ ایہہ تسیں شوق نال کم کردے میرا خیال۔ مشہور سموسہ وا ساڈا مہر جی، سموسہ جیہڑا نا مشہور ہیگا۔ کھاؤ تسیں۔ لے لو تسیں وی۔ نہیں نہیں، تسیں کھاؤ، تے کھا کھا کے بھاویں اک جائی دا۔ مقصد ایہہ آ، تہاڈا جیہڑا نا ایہہ میدے دی جیہڑی گھنائی آ، اسیں آپ کھاندی پیندی فیملی نے، سانوں پتہ۔ تہاڈے چہرے توں لگ رہیا بھاویں لالیاں تہاڈیاں بھکھ رہیاں وا تے۔ اللہ پاک دا کرم آ۔ ہاں جی، ہاں جی۔ میرے نا چاچے دا منڈا آیا سی کھان۔ اچھا جی۔ اوہنے دسیا؟ اوہنے دسیا، اوہنے کہیا، "صہیب، اوتھے جا کھائیں۔" کی ناں تہاڈا؟ صہیب۔ اوہ فیر گھردیاں نے وی کہیا، کہندے، "ساڈے واسطے وی لے آئیو۔" میں کہیا، پہلے میں آپ ٹیسٹ کراں اوہدا۔ ہاں ہاں، کوئی نہیں، کوئی نہیں، کرو تسیں رج کے کرو، بھاویں جیویں مرضی کرو۔ گھر واسطے چیز جدوں کھڑو، ٹیسٹ کر کے کھڑنی چاہیدی۔ اچھی چیز گھر لے کے جاؤ گے، ذرا بچے خوش ہو جاندے۔ اصل وچ ہوندا ایہہ اے جی، اسیں بچیاں نوں چیز اچھی دیاں گے نا جی، اوہناں دی پرورش اچھی ہو جاؤگی۔ ماشاءاللہ۔ اسیں اپنے بچے اچھے سکولاں چ پڑھائے آ، اچھا کھلایا پلایا۔ دوروں دوروں آؤندے ہون ایتھے کھان۔ بڑی بڑی دوروں سر لوک آندے آ، کھاندے آ، نال پیک کرا کے 20-20، 40-40 سموسے پیک وی کراندے آ۔ ماشاءاللہ بڑی مشہور دکان اے نا جی اپنی، ذائقہ بڑا ودھیا وا، ریسپی اسیں بھنائی بڑی ودھیا کرنے آں۔ ایہی سارا کم آ۔ ہاں جی، ہاں جی۔ تسیں ایہنوں اچھی طرح بھن لو۔ اوہدا ذائقہ مزیدار ہو جائے گا۔ جی جی۔ کھاؤ، کھاؤ تسیں۔ پانی بھا جی۔ کاشی اوئے۔ ایہہ صافا میرا وا بھا جی۔ ٹشو نہیں ہیگا؟ نہیں، ٹشو نہیں اے۔ بئی مزہ آ گیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے جی۔ ہن جدوں کتے فیر چکر لگا نا ایدھر۔ ہاں جی، ہاں جی۔ میں فیر ساڈی اپنی دکان اے پانس تے بڑی محبت نال سودا ویچی دا وا۔ گاہک نوں اس طرح لگے کہ جیویں اوہدی اپنی دکان ہیگی۔ گاہک نال تسیں پیار کرو گے، دوبارہ بھوں چوں کے آئے گا۔ جی بالکل ٹھیک۔ پیسے پائے نے؟ ہاں جی؟ پیسے۔ کاہدے؟ سموسے دے۔ کیہڑے سموسے دے؟ آہ جیہڑا کھادا بھائیں۔ مینوں بدھو بناؤن دی کوشش نہیں کرنی۔ پڑھے لکھے آں اسیں۔ کی مطلب؟ ایہہ سموسے دے پیسے؟ ہاں جی، سموسہ دو واری چٹنی پوائی تسیں بھائیں۔ کنے پیسے؟ سموسے دے کنے پیسے؟ تہانوں نہیں پتہ کنے پیسے؟ کنے دا تسیں دیندے او سموسہ؟ 100 روپے دا۔ 100 روپے دا۔ ایہہ 100 والا سموسہ ہے؟ ہاں جی بھائیں، ساری دنیا کھاندی بھائیں۔ ایہہ چ ملٹھی ہے سی؟ ملٹھی مطلب سموسے چ پیندی نہیں ملٹھی، کتھوں پا دئیے ملٹھی؟ اونج تسیں کہندے ساڈی ریسپی بڑی مشہور اے۔ اوہ نہیں، ملٹھی بھا جی پیندی نہیں ایہدے چ، سموسے چ۔ ایہہ چ کرونڈاں مربہ ہے سی؟ او بھائی، کرونڈاں مربہ ایہدے چ نہیں پیندا، ایہدی ریسپی سموسے دی ہور آ کوئی۔ فیر تسیں کسے پڑھے لکھے علاقے جاؤ، تہانوں پتہ لگے سموسے دی تمیز کی ہوندی اے۔ سموسے دا اک اپنا ٹیسٹ آ۔ تسیں ٹیسٹ چھڈو، پیسے دیو سموسے دے فٹافٹ، چلو۔ 100 روپیہ منہ ہوندا 100 دا؟ اوئے آہو تے سموسہ کھادا نہیں، دو واری چٹنی پوائی مٹھی وی۔ تسیں اوہدے 6 روپے لے لو۔ چٹنی دے تسیں پیسے لو، میں چٹنی دا، اللہ معافی دیوے، میں منکر نہیں ہیگا۔ سموسہ کھادا نا بھائیں، اوہدے پیسے دیو فٹافٹ۔ ایہہ چ اناردانہ ای ہے نہیں سی۔ میں کتھوں 100 دے دیاں؟ یار، اناردانہ، ملٹھی، کرونڈاں مربہ، کیہڑیاں چیزاں بھائی توں سموسے چ لبھن ڈیا؟ جدوں تسیں آؤ گے نا ساڈے علاقے چ، تہانوں پتہ لگ، تہانوں تمیز ہو جائے گی۔ میں تہاڈے علاقے چ لین کی جانا وا؟ تہانوں سموسے دی تمیز ہو جائے گی۔ اوتھوں دے بندیاں نوں تمیز نہیں ہیگی سموسہ کھان دی۔ ملٹھی، تیرا گلا خراب ہویا ماما؟ ملٹھی پا کے تینوں سموسے چ دے دئیے۔ اپنی زبان نوں لگام دے۔ توں وی ایتھے پیسے دے فٹافٹ سموسے دے، گلاں نہ کر۔ 100 روپے دا منہ ہوندا؟ کھان والے دا۔ جنے بندے آ اونے لے۔ کھان والے دا وی کوئی منہ ہوندا۔ مکھانے پائے وچ؟ میں 100 کاہدا دے دیاں؟ امی دے ختم تے آیا توں، مکھانے پا دئیے وچ۔ ایڈا بدھو نہیں گاہک نوں بنائی دا۔ پیسے دے توں۔ پیسے دینے ہوندے آ۔ گلاں نہ کر، پیسے دے توں میرا بھرا۔ مذاق بنایا توں۔ او توں وی مذاق بنایا۔ سموسہ توں انج کھان ڈیا جیویں سوہرے آیا، توں کھائی جا رہیا۔ 100 روپے دا سموسہ، 100 دا منہ ہوندا۔ انگور پائے چ؟ انگور ہے سن؟ او یار، انگور بھائی ایہدے چ نہیں پیندے تیری۔ پٹھے ہتھیں نہ کھائیں میرے کولوں۔ 100 روپیہ۔ انگوراں والا سموسہ کدی کتے کھادا کسے نے؟ ہیں؟ ایہہ چ ڈسپرین ہے سی؟ ڈسپرین ہے سی؟ او توں پتہ نہیں پاگل، 100 دواں؟ او توں پتہ نہیں پاگل خانیوں آیا۔ دماغ نہ میرا خراب کریں۔ ایہہ میڈیکل سٹور توں سموسہ کھادا توں ایہہ؟ سموسے دے طریقے ہوندے آ بناؤن دے، پہلے کسے نوں پچھ لو۔ او یار، آلو پیندے آ، ہری مرچ پیندی اے، نال مصالحہ پیندا، پیاز، ٹماٹر دی بھونی لا کے سموسہ بندا۔ مکی مار کے تیرے مکداؤ چ آلو پا دینا۔ جیہڑی گل کرنی تمیز نال کرنی آ۔ توں پیسے دینے کہ نہیں ہن؟ سموسے دے پیسے دے فٹافٹ، اٹھ میرا بھرا۔ چولاں دا بورا اچ ہے سی؟ ویسے بورا جو آیا وا۔ بورا، بورا، بورا۔ توں بورا، بورا، بورا۔ پیسے دے فٹافٹ، چل میرا بھرا۔ میں تے سد رہیا نا بھراواں نوں، تہانوں لگ پتہ جانا ای۔ بلا، تیرے بھرا وی تیرے ورگے پاگل ای ہونے سارے۔ بناؤن دی تہانوں تمیز نہیں ہو۔ تینوں کھان دی تمیز نہیں ہیگی ماما۔ ایہہ چ گنے دا روہ پایا؟ ہیں؟ گنے دا روہ پایا؟ جیہڑی ایہدی میدے دی گھنائی آ، اوہ گنے دے روہ نال ہوندی آ۔ آ میرے علاقے چ، تینوں دساں سموسہ کی ہوندا۔ تیرا علاقہ پتہ نہیں کیہڑے علاقے دا، پتہ نہیں توں سری لنکا دا بندہ واں، پتہ نہیں کیہڑی دنیا توں توں آیا واں یار۔ اوہ چ چھوہارے ہے سن؟ چھوہارے پائے آ؟ یار، کھان توں سموسہ۔ تہانوں کاہدا 100 دے داں؟ کھان توں سموسہ آیا ماما، تے ریسپی ساری چھلے والی دسی جانا۔ اپنی لگام نوں زبان دے، زبان نوں لگام دے۔ پیسے کڈھ تے فٹافٹ۔ تمیز نال میرے کول، تمیز نال۔ رسی لیاؤ، ایہنوں بنھو ایتھے۔ پیسے دے۔ کتھے گھر آ تہاڈا؟ ایتھے ای رہنے اسیں۔ ایہہ جیہڑی پچھلی گلی اے، ہاں، ایہہ مشتاق نے بنائی اے۔ اچھا۔ ایہہ توں بعد کی ہویا سی؟ یار، توں گلاں نہ کر میرا بھرا، توں مینوں پیسے دے۔ جدوں مشتاق نے گلی بنائی اے، ہاں، اٹاں نال، آہو، اوہنوں پکا کیتا؟ ہاں، کیتا۔ گٹر دے آلے دوالے اوہناں نے سارا سیمنٹ لایا؟ لایا، لایا، لایا۔ اس توں بعد کی ہویا سی؟ کی ہویا سی؟ دس۔ 100 روپیہ لینا سموسے دا، ہن دس۔ اس توں بعد سڑک بن گئی سی، دنیا لنگھ رہی سی اوتھوں۔ تھپڑ نہ کھائیں۔ اودوں خالہ نیتاں دی کڑی نوں طلاق ہوئی سی گلی بنن توں بعد، ایہہ تینوں پتہ نہیں۔ روپیہ 100 دے دے۔ یار، خالہ نیتاں دی کڑی نوں طلاق نال ایہہ سموسے دا بھا جی کی تعلق آ؟ جانے دا منڈا جدوں گھروں دوڑیا، ہاں، اوہ توں بعد کی ہویا سی؟ دوڑ گیا سی گھروں۔ اوہ توں بعد کی ہویا؟ اوہ وچارا بڑا پریشان ہویا۔ اودوں جفے دے منڈے دا آپریشن ہویا۔ 100 میں تینوں کاہدا دینا؟ تمیز تے تینوں ہے نہیں۔ اونج کہندے ایتھے رہنے آں، محلے دی تہانوں خبر کوئی نہیں۔ اوہناں گلاں نال ساڈے سموسے دا کی تعلق آ بھائی؟ پچھلے بدھ جدوں مینہ پیا۔ کیسی سڑی ٹکی ورگی شکل آ تیری۔ میرے کول کچھ، میں تھپڑ نہ میرے کول کھاویں۔ ایتھے پیسے، سموسے دے پیسے دے، چل فٹافٹ۔ اک منٹ، ایہہ جدوں پچھلے دناں چ مینہ پیا۔ ہاں، پچھلے دناں چ پیا سی۔ بانی ریڑھی لے کے آیا، کی لدیا سی اوہنے اتے؟ پٹھے لدے سی میرا خیال۔ کوئی قیاس آرائیاں، گیس لائی یار، پٹھے لدے سی۔ کی سی؟ مامے بوٹے دی اوہنے پیٹی رکھی سی اتے۔ اچھا۔ ایہہ نہیں تینوں تمیز نہیں او، 100 تیرے اگے گھمی جاندا۔ میں تینوں 100 کتھوں دے داں؟ یار، اس پیٹی نال بھائی ساڈے سموسے دا کوئی تعلق ہے؟ چاچے تے اسیں اوہدی پیٹی چ کی کرنا وا، دس؟ دیکھی دا ہوندا۔ جدوں دنیا دے تسیں رہنا نا، ایتھے چوک چ رہنا، فیر زمانے نوں دیکھو۔ تاج طفیل نے اکھاں بنوائیاں۔ تسیں سموسہ کھادا نا، اپنی جیب نوں ویکھو۔ اوئے، اپنی زبان نوں کینڈے چ رکھ۔ اچھا، تیرے کول پیسے نہ منگاں؟ تمیز تینوں ہے نہیں، پیسے 100 روپیہ۔ تے صدقے دا کھا لا فیر، اللہ واسطے۔ توں کھا صدقے دا، میں کیوں کھاواں؟ تیری شکل ای صدقہ لین والی اے، چوری چوچے چکن والیا۔ تاج طفیل نے جدوں اکھاں بنوائیاں۔ آہو، بنوائیاں۔ کیہدے کول بنائیاں سی؟ اوہ اے سموسیاں والے کولوں۔ اوئے، گل نوں ہودھر نہ پا۔ ہاں۔ گل نوں ہودھر نہ پا۔ ہاں۔ جے 100 لینا، فیر دس، کیہدے کول بنوائیاں اکھاں؟ ڈاکٹر کول بنوائیاں۔ اوہ کیہڑے ڈاکٹر کول؟ جیہڑا ہرنیاں دا کردا، ہرنیاں دا آپریشن کردا، اوہدے کول۔ میں ہن دیدیاں دی گل کردا، ڈیلیاں دی۔ او یار، کسے اکھاں والے ڈاکٹر کول کرایا ہوئے گا۔ دس وے دس۔ آ، کرایا ہوئے گا۔ تے کیہدے کول کرایا، دس؟ 100 تے فٹافٹ تسیں انج منگ لیا جیویں۔ او توں پاگل آ، مینوں کی پتہ کون؟ توں پاگل اے۔ تھپڑ کھائیں گا میرے کولوں توں۔ کیہدے کول کرایا اوہنے؟ ہیں؟ کیہدے کول کرایا؟ ڈاکٹر بشیر کول۔ تیرا جھوٹ ایتھوں ای پھڑیا گیا۔ ہاں۔ اوہ تے نیاز ول گئے سی۔ پیسے فٹافٹ تسیں مونہہ اڈ لینا وی 100 روپے دا سموسا۔ کوئی تمیز۔ اوئے ایتھے بہہ کے تے سموسے دے پیسے دے۔ ایتھے شوکت چیمہ جدوں الیکشن جتیا، ہاں۔ تسیں سموسے ونڈے؟ ونڈے سی۔ میں اودوں آیا؟ نہیں، میں نہیں ویکھیا تینوں۔ میں آیا ای نہیں۔ ہاں۔ میں ہن آیا بس۔ ہن اگلے الیکشن تے آئیں، اوہ اللہ واسطے اودوں ونڈی دے سی، دوستاں نوں دعوت کری دی۔ اک سموسا میرا رہندا سی، ہاں۔ میں کھا لیا۔ اک چپیڑ وی رہندی، کھا لا اوہ وی۔ اوئے ہن نہ ماریں اوئے، ہن نہ ماریں۔ پیسے دے ایتھے سموسے دے۔ آ ویکھ اوئے، ہن نہ ماریں۔ او پیسے سموسے دے توں دے۔ میرے کول ہن توں پٹھے ہتھ دی کھانی آ، میرے کول پٹھے ہتھ دی کھانی آ توں، میرے کول پٹھے ہتھ دی کھانی آ۔ نہیں، توں میرا رشتہ دار آ، توں کیوں نہیں؟ توں میرا رشتہ دار آ؟ تیری بوتھی اے؟ دماغ خراب کردا۔ تیری تے ہے۔ جیلا جدوں گیا شیو کراؤن۔ او مرے او جیلا تیرا اوئے۔ مر جان تیرے سارے رشتہ دار ایتھے۔ تیرے مر جان۔ توں میرے کیوں مارے؟ سموسا دے۔ میرے مامے دے منڈے دا ویاہ اگلے جمعے، میں اوہناں نوں کیویں ماراں؟ اوتھوں وی توں دینا ککھ نہیں، روٹی کھانی آ بس۔ اسیں سہندی پارٹی آں۔ تیرے کی بندے نیوندرا پاؤندے۔ ہن نہ پھڑیں، ہن نہ پھڑیں، ہن نہ پھڑیں، مریض آدمی آں۔ تے پیسے دے، پیسے دئیں گا تے جانا وا، اوس طرح نہیں میں جان دینا۔ پیسے توں میرے کول چٹنی دے لے لا 6 روپے، سموسے تے میں نہیں دینے۔ تے سموسے تے کیوں نہیں دینے؟ رب دیندیاں نوں دیندا۔ اوہ اسیں بتھیریاں نوں دئی دے آ۔ میرے کول چنڈ کھانی پٹھے ہتھ دی، چنڈ کھانی آ توں۔ مینوں لگدا توں انج ای کھاندا پیندا محلے پورے چ ای۔ اوتھے چل۔ سموسے دے پیسے دے ایتھے، ایتھے بہہ۔ اوئے میں سموسا کھادا۔ میں ایہہ کی؟ تھلے کرنا ذرا۔ تھلے میں کر دینا تیرے مدھ چ مکیاں مار کے۔ ویکھیں تھلے کھانی آ؟ کیویں تھلے کیویں؟ چنڈ کھانی آ؟ چنڈ کھانی آ؟ نہیں، مینوں پیسے دے سموسے دے۔ تیری میری لڑائی کوئی نہیں، توں میرے سموسے دے پیسے دے۔ اسیں اک سموسا نہیں کھاندے۔ ہاں۔ ہور لیا۔ ہور کھانا وا؟ لیا۔ یار، اک سموسا دینا اوہنے، اک ہور کھانا وا۔ پیسے ساڈے کول آ، اسیں کوئی تہاڈے کول اللہ واسطے کھانا؟ تہاڈا ناں سنیا نا کہ مہر دے سموسے صحیح آ۔ اک سموسا کھاندا ساڈا نک نہیں رہندا۔ انج ای پل جانا توں لوکاں دیاں چیزاں کھا کھا کے۔ گھر بار تے تیرا پتہ نہیں ہے ای کوئی نہیں۔ اگے پچھے تیرا کوئی ہے کہ نہیں؟ ساڈے محلے دے وچ 56 گھر آ ساڈے۔ او تیرا شناختی کارڈ وی بنیا وا، تینوں پتہ وا گھروں توں کیہڑے کم آؤنا وا۔ جدوں میری عمر ہوگی شناختی کارڈ دی، اوہ وی بنا لے گا بڑھا۔ اجے ہوئی نہیں؟ نہیں۔ دو سموسے ہو گئے آ۔ کداں؟ اوئے تے میں ہلے شروع وی نہیں کیتا تے دو ہو گئے۔ اپنی ریاضی درست کر۔ ایہہ ہوندا تعلیم۔ ایہہ تے ہوندی تعلیم۔ تینوں تعلیم دی صرف کمی آ۔ اک پہلے کھادا بھا جی تسیں۔ او جا ہن، جیہڑی ساری دنیا کھا گئی، اوہ وی میرے پیٹے پاؤنے آ؟ تینوں کسے نے غلط دسیا کہ آ گیا سخی دل۔ پا دے اس سموسے دی وی بچھی۔ پا دے، پا دے، پا دے۔ پیسے دینے تے اللہ معافی دے۔ وڈے وڈے برکے پا مونہہ چ۔ ہاں، 1.5 مرلے چ نا ایہہ سموسا۔ روندے دکانداری نوں تمیز ہے نہیں۔ مٹھی چٹنی پا دیاں ہور؟ مٹھی ویسے دے دے۔ دے دے مٹھی۔ طبیعت تیری لیڈیز آ، شوق تیرے دکانداراں والے۔ ایہہ چ مٹھی دا کی تعلق ہویا؟ اپنی زبان نوں نا بوری چ بند کر کے رکھ۔ آری دے دیاں کٹن لئی؟ سموسا چمچ نال نہیں کٹیا جا رہیا ہے۔ کھا، کھا۔ اپنا اپنا سٹائل آ۔ تیرا سٹائل کھلا ڈلا ای اے۔ اللہ واسطے تے کھانا ہوندا تے فیر جیویں مرضی کھاوے بندہ۔ کون؟ اللہ واسطے کون کھاندا؟ آ جیباں میریاں بھریاں پیسے نال۔ چلو ٹھیک۔ میں کوئی بینٹے اخروٹ نہیں پائے، پیسے آ۔ کھا لا، ہنے پتہ لگ جاندا تیرا کنے کو پیسے تیرے۔ اپنی اوقات دے وچ رہ، ملازم بن کے رہ۔ سیون اپ لیا۔ ہاں جی؟ Seven up. کیہڑی؟ 7 نمبر۔ ہلکا جیہا تینوں چورن لیا دینا، ایتھے رکھ کے نا پھکا مار، چھڈ دے بوتل نوں۔ اوئے، میوں نہ کری جا، سیون اپ لیا جا کے۔ ایہہ کی اے؟ اوہ اوتھوں۔ کی اے ایہہ؟ بوتل۔ کیہڑی کہہ کے بھیجیا؟ او تینوں کہیا کیہڑی اے؟ اوہ سیم تہاڈے ورگی لیاندی آ۔ او جاہل، او پاگل، او جاہل، تینوں کہیا کیہڑی اے؟ اوتھوں لیاندی بھا جی، اوہ لکھیا نئیں ٹیری پان شاپ؟ بھاویں بڈانا پان شاپ ہووے، ٹیری ہووے، پنج پیسے ہون، جیہڑا تینوں کہیا اوہ نئیں لیاندی۔ سیون اپ نئیں ہیگی بھا جی، آہ تہاڈے رنگ دی آ، پتا نئیں، پیو۔ ایہہ گولڈن کلر آ؟ ایہدا پتا۔ ایہہ گولڈن کلر آ؟ آ گولڈن آ۔ اوہ تے آہ چھاں دی وجہ نال تھوڑا جیہا فرق پیا۔ آ میرے محلے، تینوں دکھاں۔ او تیرے محلے میں کی لین آنا، پاگلاں دا محلہ تیرا۔ ہاں، تہاڈے محلے تے ڈاکٹر قدیر رہندا سی؟ پاگلاں دا محلہ۔ چل چل۔ بوتل سیون اپ لیا۔ آہی پینی، سیون اپ نئیں آہی ملی۔ او میں نئیں پیندا۔ دماغ نہ میرا ایدھر اودھر کر۔ گھروں لڑ کے ای آیا مینوں لگدا۔ توں دماغ خراب کیتا، توں مینوں پاگل بنایا۔ بچے جو تینوں ابا ابا کہندے، غصہ تے کردا ای ہوئے گا۔ ساڈے ڈیڈی کہندے آ، تہاڈے چ ابا کہندے ہون گے۔ ایہہ سموسے دی بچی پوا رہیا وڈے وڈے برقعے پا کے۔ اسیں وڈے ہوٹلاں دے کھانے گجھے آں۔ کھا، کھا۔ ایہہ تے شکر اے چمچا رکھتا وچ۔ ایہنوں چک۔ سیون اپ لیا۔ آ جاندی، اوہ وی آ جاندی۔ اپنی اوقات چ رہ کے گل کری۔ آ جاندی سیون اپ، آ جاندی، پیسے دیو۔ ہن کھل گئی اے، ایہدے وی پیسے پے گئے تینوں۔ اوہنوں کسے ہور نوں بلا دے۔ اوہنوں کہہ صہیب نے بھیجی اے۔ تیرے ہتھوں کوئی کھا لیندا شے کوئی بندہ؟ بہتیاں گلاں نہ کر، ادھے اودھر۔ ایدھر لیاؤ، چٹنی رہ گئی تہاڈے منہ چ، میں پا دینا اے اتوں ایں کر کے۔ او جلدی کر بھائی، ہور وی گاہکاں نے بہنا وا تے کھانا کھانا وا سموسے۔ چھیتی کر۔ کوئی حساب ہوندا، کوئی ایٹیکیٹس ہوندے آ۔ اسیں پڑھے لکھے آں، اسیں اپنے حساب نال کھائی دا۔ نئیں، اوہ لگ رہیا، تیرے نین نقشاں توں لگ رہیا۔ کیسے مدھے نین نقش آ۔ ایہنوں نہ چھیڑ۔ آہ قمیض لے لا اپنی، آہ ایہدے نال کر لا منہ صاف۔ اوئے ان پڑھا، اوئے ان پڑھا۔ چلو، لیو پیسے دیو ہن۔ آہ پلیٹ پھڑ یار۔ کہ ہور دیواں چٹنی، ایہہ چ پا دیاں تھوڑی جیہی، پائیا کو چٹنی پا دیاں؟ او میں جانور آں؟ میں ڈنگر آں؟ میں ویہڑا واں؟ میں کھائی جاواں؟ نئیں، ویہڑا اسیں تاں تھوڑا تھوڑا کھائی دا۔ ویہڑا نئیں، توں کٹا واں، کٹا۔ جیہڑے کسے نوں کہندے آپ ای ہوندے آ۔ لیو پیسے دیو۔ کدھر؟ کدھر؟ میں سموسہ ہضم کرن واسطے کھڑا ہویا۔ ہور مینوں کوئی کھچاں the problem نئیں، مینوں کوئی اللہ معافی دے موہریاں دا مسئلہ نئیں۔ سموسے چ کی سریے پائے سی، ہضم نئیں ہون ڈئے تیرے کولوں؟ دکاندار دا جیہڑا حق ہوندا نا کسٹمر نوں ڈیل کرن دا۔ آ تے ڈیل کر رہے نا، تسیں کھا لیا تے پیسے دیو، بس اینی جیہی گل اے۔ چنڈ کھانی توں؟ توں چنڈ کھانی؟ لے۔ کر لا، کر لا منہ ہور ذرا۔ ہیں؟ واہ جی واہ، واہ۔ چگالی کر لا چنگی طرح۔ کر لا، کر لا ایویں، ایویں۔ میں تیری بکری آں؟ میں تیری مجھ آں؟ چل لیا پیسے دے فٹافٹ کر۔ جیویں ورزش کرن ڈیا توں، اک ہور منگاؤنا، میں لا لیا تیرا حساب۔ اسیں نئیں اینا کھاندے۔ نسن نئیں میں دینا، توں راہ نہ لبھ۔ میں نئیں او نسدا، او ہور ہوندے آ نسن والے۔ اسیں اللہ معافی دیوے سہندی پارٹی آں، خاندانی آں، رکھ رکھاؤ والے آں۔ او لگ رہیا تیرے۔ اوئے آہ سوٹی پھڑائیں اندروں جیہڑی۔ پہلے بکریاں اندر کر لا، سوٹی لے لا۔ نئیں، میں لیلے تے مارنی اے۔ چلو لیاؤ فٹافٹ پیسے دیو۔ یار توں سموسے کھا لئے، ہن پیسے دے یار۔ تماشے کری جانا، میں چپیڑ مارنی تیرے منہ تے اک اک ہن۔ میں تیرے ماری آ، توں کیوں ماریں گا؟ جدوں میں تیرے نئیں ماری، تے توں پیسے دے، بڑا بڑا مذاق بنایا توں۔ لے۔ تھک انج لا دے تے دل کرے ٹھیپے۔ بہتے آ پیسے، بہتے آ پیسے، بہتے آ پیسے۔ ٹھیپے ہوندے تیرے ورگے بندے دی جیب چ۔ ہیں؟ فیر لا لا اک واری۔ ہیں؟ 400 روپیہ ٹوٹا دے۔ 400 نئیں، 300، دو سموسے آ۔ پہلاں تسیں معاف کرتا سی۔ لیا 500 تے دے نا۔ او میں دینا، میں دوڑن نئیں لگا۔ 400 دے۔ لیا، لیا، پیسے دے۔ جنی توں میرے نال لڑائی کیتی اے نا، میرا اعتبار تیرے توں اٹھ گیا۔ پہلے توں پیسے دے، فیر میں تینوں بدھا نوٹ دینا۔ کنے والا تیرے کول؟ 500 والا۔ لا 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 لا۔ چورن لایا ہتھ نوں؟ پیسے گننے آ، پیسے گننے آ۔ لون لایا ہتھ نوں توں؟ تہاڈے پیو دادے نوں وی اینی رقم نہیں گننی پئی جنی میں گن بیٹھا ایس ٹائم۔ چل لے، 300 روپیہ لیا، 500 دے۔ چل چل یار، فٹافٹ کر۔ لیا میں کر دینا۔ لا۔ اوئے۔ زبان باہر کڈھ۔ کنے پیسے دے؟ 500 دے، 300 تینوں میں دے دتا۔ او تیرے کنے بندے آ؟ 200۔ اوئے، ایڈا چلاک۔ چنڈ کھائیں گا؟ چلاک نہ بن۔ چنڈ کھائیں گا، مینوں بھروڑدا توں؟ چلاک نہ بن، پیسے دے۔ بھروڑدا؟ او توں 500 دے ماما، تے 300 تے توں میرے کول لیا۔ ایتھے کسے نوں پچھ، میں دو سموسے کھادے، میں ایہہ کنے آ؟ 200۔ سموسے کنے کھادے آ؟ دو۔ ایتھے کسے نوں پچھ، پچھ اوہنوں۔ اوئے، او کالو۔